نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سارے صحابہ عظمتاں والے، شان والے، مقام والے، جنہاں دے متعلق میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابی کا نجوم فبیہم اقتدیتم اہتدیتم، فرمایا میرے سارے صحابہ چمکدے ہوئے ستارے نے، جدی بھی پیروی کرو گے تسی کامیاب ہو جاؤ گے۔ اور اللہ تعالیٰ نے صحابہ کرام علیہم الرضوان دا ذکر قرآن پاک دے اندر ان الفاظ دے نال کیتا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا میں انہاں دے اتے راضی ہو گیا اور اے میرے اتے راضی ہو گئے۔ کسے بندے کول سرٹیفکیٹ نہیں کہ او دے اتے رب راضی ہویا یا نہیں ہویا، لیکن قربان جاواں انہاں صحابہ دی شان تو جنہاں دے متعلق اللہ نے قرآن دے اندر واضح لفظاں وچ فرما دیتا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا میں خدا انہاں دے اتے راضی ہو گیا اور اے میرے اتے راضی ہو گئے۔ تے جدے اتے رب راضی ہو جاوے انہوں پھر کسے دنیا دار دی ضرورت نہیں ہوندی، ان دے واسطے اللہ ہی کافی ہوندا ہے۔ جس طرح کہ جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مال لے کے آؤ، جہاد کرن واسطے جانا ہے۔ جناب حضرت عمر فاروق بھی مال لے کے آئے، حضرت عثمان غنی بھی مال لے کے آئے، حضرت مولا علی بھی مال لے کے آئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدو مال لین واسطے گھر گئے اپنا کپڑا بچھا لیا، کپڑا بچھا کے تے گھر دا سارا سامان اس کپڑے دے وچ رکھ لیا، اور پھر دیواراں دے نال ہاتھ مار کے ویکھیا کہ کوئی سوئی بھی کدھر لگی نہ رہ جاوے، وہ بھی اتار کے اس سامان دے وچ رکھ لئی۔ پھر اپنے کپڑیاں دے اتے اپنے جسم تے ہاتھ ماریا تے بٹن لگے سن، وہ بٹن بھی اتار کے تے اس سامان دے وچ رکھ کے، اپنا لباس اتار کے سامان دے وچ رکھ کے، ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے سارا سامان لے کے نبی پاک دی بارگاہ دے اندر آ گئے۔ تو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو بکر گھر والیاں واسطے کی چھڈ کے آیا ہے؟ سوئی بھی لے کے آ گئے ہیں، اپنے جسم دے کپڑے بھی لے کے آ گئے ہیں، اور ایک بٹن بھی نہیں چھڈیا وہ بھی لے کے آ گئے ہیں، ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے آ گئے ہیں، گھر وچ کی چھڈ کے آیا ہے؟ تو جناب صدیق اکبر عرض کر دینا یا رسول اللہ گھر میں اللہ تے او دا رسول چھڈ کے آیا واں، گھر خدا تے خدا دا رسول چھڈ کے آیا واں۔ تو علامہ اقبال بھی بولے تو آپ نے فرمایا پروانے کو چراغ اور بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا اور اس کا رسول بس۔ یہ گل ہوئی تو حضرت جناب جبریل امین علیہ السلام نبی پاک دی بارگاہ دے اندر آ گئے۔ جناب جبریل امین علیہ السلام نے ٹاٹ دا لباس پہنے ہیں، کنڈیاں دے بٹن لائے نے۔ نبی پاک نے فرمایا جبریل ہے تو کیوں ٹاٹ دا لباس پا کے تے کنڈیاں دے بٹن لا کے آیا ہے؟ عرض کیتی یا رسول اللہ ایک باری ذرا آسمان وال نظرہ اٹھاؤ۔ میرے کریم آقا نے آسمان وال ویکھیا تے اللہ دے سارے فرشتے جڑے نے انہاں نے ٹاٹ دا لباس پایا ہے تے کنڈیاں دے بٹن لائے ہوئے نے۔ میرے آقا فرمایا ایدی وجہ کی ہے؟ جبریل عرض کیتی یا رسول اللہ اللہ نو تواڈے یار ابو بکر دی ادا ہی اتنی کو چنگی لگی ہے، اللہ نے فرشتیاں نو بھی کو حکم دے دیتا ہے جیڑا لباس میرے نبی دے یار ابو بکر نے پایا ہے اج تسی بھی انج دا ہی لباس پا لو، جس طرح دا لباس میرے نبی دے یار صدیق نے پایا ہے اج تسی بھی اس طرح دا لباس پاؤ۔ جیڑے کنڈیاں دے بٹن ابو بکر نے لائے نے اج تسی بھی انہاں کنڈیاں دے بٹن لاؤ۔ پتہ چلیا کہ ابو بکر تے ہووے جویں دا لباس پان اللہ فرشتیاں نو اوویں دا لباس پوا دیندا ہے، ابو بکر جویں دے بٹن لائے اللہ فرشتیاں نو اونج دے بٹن لوا دیندا ہے۔ پھر اس ابو بکر دیاں ریساں دنیا تے کون کر سکدا ہے؟ پھر اس ابو بکر دے مقام تک کون پہنچ سکتا ہے؟ چارے یار نبی دے سونے، کوئی نہیں ہوئے نہ یاراں ورگا، نہ کوئی ہویا نہ کوئی ہونا، اینا جان نثاراں ورگا، نہ اس دھرتی پیدا کیتا اینا چواں یاراں ورگا۔ اعظم شان صدیق کی پوچھنا ہے اکو یار ہی ہزاراں ورگا، اعظم شان صدیق کی پوچھنا ہے اکو یار ہزاراں ورگا، جنہوں اللہ نے پسند کیتا اپنے یار واسطے، جنہوں رب نے پسند کیتا اپنے محبوب واسطے۔ تو حضرات گرامی میں عرض کردہ سا پیا
کہ اللہ تعالیٰ نے صحابہ اکرام نو اے سند عطا فرما دیتی، اللہ نے صحابہ نو اے سند عطا فرما دیتی، میں تواڈے اتے راضی ہو گیا۔ بندہ نماز پڑھے او دے کول گارنٹی نہیں کہ میرا رب راضی ہویا یا نہیں ہویا، بندہ روزہ رکھے او دے کول گارنٹی نہیں کہ میرا خدا راضی ہویا یا نہیں ہویا، بندہ حج کرے او دے کول گارنٹی نہیں کہ میرا خدا راضی ہویا یا نہیں ہویا، بندہ زکوٰۃ دوے او دے کول گارنٹی نہیں کہ خدا راضی ہویا یا نہیں ہویا، بندہ نیک اعمال کرے گارنٹی نہیں کہ رب راضی ہویا یا نہیں ہویا۔ قربان جاواں انہاں صحابہ دی شان تو جنہاں دے متعلق رب فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، لوگو اے صحابہ او نے جنہاں دے اتے خدا راضی ہو گیا، مدینے والا مصطفیٰ راضی ہو گیا، اور اے صحابہ اپنے خدا تے راضی ہو گئے نے، اے صحابہ اپنے رب تے راضی ہو گئے نے۔ فرمایا میں انہاں دے اتے راضی ہاں، میں انہاں دے اتے راضی ہاں۔ کسے دنیا دار دے نال کسے جناب چنگے بندے پارے بندے دا ہاتھ ہوئے نا، وہ آندا ساری برادری رس دیئے تے رس جاوے، او تے میرے نال ہے کہ نہیں ہے، سارا پنڈ ناراض ہوندا ہے تے ہو جاوے او فلانا بندہ تے میرے نال ہے کہ نہیں، او مینوں کلا ہی بڑا ہے۔ حضرات اج صحابہ دے متعلق جڑے زبان درازی کردے نے، جنہ مرضی کوشش کر لین، جنہ دے اتے رب راضی ہو گیا انہاں دا ایک ہی بگاڑ سکدے نے، جنہ دے اتے خدا راضی ہو گیا، جنہ دے اتے مدینے والا مصطفیٰ راضی ہو گیا۔ اور پھر میرے آقا فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذهم غرضا من بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن عزاهم فقد عزانی ومن عزانی فقد عزا اللہ۔ میرے آقا فرمایا میرے صحابہ دے معاملے دے اندر اللہ کولو ڈرو، جنہیں انہاں نال محبت کیتی انہیں میرے نال محبت کیتی، جنہیں میرے نال محبت کیتی انہیں خدا نال محبت کیتی، اور فرمایا جنہیں انہاں نال بغض رکھیا انہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا، تے جنہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا انہیں عرشاں والے خدا دے نال بغض رکھیا۔ پتہ چلیا کہ صحابہ نال محبت خدا نال محبت ہے، اور صحابہ نال دشمنی مدینے والے مصطفیٰ نال بھی دشمنی ہے، عرشاں والے خدا نال بھی دشمنی ہے۔ لہذا صحابہ دے معاملے دے اندر ہمیشہ محبت والے جملے، ہمیشہ پیار والے جملے، ہمیشہ ایسے جملے کہ جنہ دی وجہ تو خدا بھی راضی ہوئے اور مصطفیٰ بھی راضی ہو جائے۔ یار دے یار نال پیار کریے نا تو یار راضی ہوندا ہے، یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے، تے جے ابو بکر نال پیار کران گے تے مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا، عمر فاروق نال پیار کران گے تو مدینے والا مصطفیٰ راضی ہو جائے گا۔ یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے، یار دے یار نال پیار کریے تے یار راضی ہوندا ہے۔ ابو بکر نال پیار کران گے تو سرکار راضی ہون گے، عمر فاروق نال پیار کران گے تو سرکار راضی ہون گے، عثمان غنی نال پیار کران گے تو سرکار راضی ہون گے، مولا علی نال پیار کران گے تو سرکار راضی ہون گے۔ جدو صحابہ نال پیار کران گے پھر سرکار راضی ہو جان گے، تے جدو سرکار راضی ہون گے نا پھر عرشاں والا خدا بھی راضی ہو جائے گا، پھر مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے گا، عرشاں والا خدا بھی راضی ہوئے گا۔ جدو سرکار دے صحابہ نال محبت کران گے، ایسے واسطے اسی اہل سنت و جماعت اے گل کرنے ہاں کہ بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، یقین نہ آوے تے چل مدینے ویکھ لے جوڑ مزاراں دا، جیڑے کل دنیا دے اتے نال سن اج مزار دے اندر بھی نال نے، جیڑے کل مکے دے وچ نال سن اج مزار دے اندر بھی نال نے، جیڑے کل مدینے چ نال سن اج مزار دے اندر بھی نال نے، جیڑے کل بازار چ نال سن اج مزار دے اندر بھی نال نے۔ او بابا جیڑے کل غار چ نال سن اج او ابو بکر مزار چ بھی مصطفیٰ دے نال نے، اج او صدیق اکبر مزار چ بھی حضور دے نال نے، جیڑے کل نال سن۔ اور پھر میرے آقا فرمایا دنیا تے بھی کٹھے قیامت والے دن بھی اسی کٹھے،
اور فرمایا قبراں دے وچوں بھی اسی کٹھے ہی اٹھائے جاواں گے، قبراں دے وچوں بھی اسی کٹھے ہی اٹھائے جاواں گے۔ یار کوئی کسے دے نال اج ویکھو نا، اولاد دی خواہش ہوندی ہے کہ میری قبر میرے ماں باپ دے نال بنے، مرید دی خواہش ہوندی ہے کہ میری قبر میرے پیر دے نال بنے، شاگرد دی خواہش ہوندی ہے کہ میری قبر میرے استاد دے نال بنے۔ اس ابو بکر تے عمر دا کی مقام ہوئے گا جنہ دے مزار مصطفیٰ دے مزار دے نال نے، جنہ دیاں قبراں سرکار دیاں قبر مبارک دے نال نے۔ اللہ تعالیٰ نے کیسیاں شاناں عطا فرمائیاں ہون گیاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے پیارے داماد اور حضور علیہ الصلوۃ والسلام دے چوتھے خلیفہ جناب حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ، بخاری شریف تو حدیث پاک عرض کرنا میں پیا، آپ دے ایک بیٹے نے جنہ دا نام ہے محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے محمد بن حنفیہ، امام حسن پاک دے بھائی نے محمد بن حنفیہ، امام حسین پاک دا ویر محمد بن حنفیہ، مولا علی پاک دا پتر ہے محمد بن حنفیہ۔ ایک دن اپنے والد گرامی حضرت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ کو پوچھ دے نے کہ ابا جان، اللہ تعالیٰ دی مخلوق دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد انساناں دے اندر سب تو افضل کون ہے، سب تو اعلیٰ کون ہے؟ پوچھن کون دیا ہے؟ علی دا بیٹا۔ پوچھدا کدے کولوں میں پیا؟ مولا علی کولوں۔ پوچھن کون دیا ہے؟ امام حسن حسین دا پرا۔ پوچھن کندے کولوں دیا ہے؟ حضرت علی المرتضیٰ اپنے باپ کولوں کہ بابا جان، اللہ دی مخلوق دے اندر نبی پاک تو بعد سب تو افضل کون ہے؟ تو حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ پتر، اللہ دی مخلوق دے اندر نبی پاک تو بعد سب تو افضل جدا مرتبہ ہے وہ جناب حضرت ابو بکر صدیق نے، جناب حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اور پھر عرض کی تھی بابا جان، ابو بکر تو بعد؟ حضرت مولا علی پاک نے فرمایا ابو بکر تو بعد جیڑا افضل ہے او دا نام حضرت عمر فاروق ہے، جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نام آندا ہے۔ اور تیسرے نمبر تے حضرت سیدنا عثمان غنی پاک، اور چوتھے نمبر تے فرمایا حضرت مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات۔ اللہ دی سرزمین دے اتے مصطفیٰ تو بعد جڑے افضل نے۔ اور پھر 30 سال انہاں دی حکومت، 30 سال حکومت رہی ہے خلفائے راشدین دی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تو بعد 2 سال حکومت کی تھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے، اور جناب ابو بکر صدیق دے وصال تو بعد 10 سال حکومت کی تھی جناب حضرت عمر بن خطاب نے، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ تو بعد 12 سال حکومت کی تھی جناب حضرت عثمان غنی پاک نے، اور حضرت عثمان غنی پاک تو بعد 6 سال حکومت کی تھی حضرت مولا علی پاک نے۔ یہ 30 سال باندے نے ٹوٹل خلافت دے۔ 30 سالاں تو بعد پھر بادشاہی نظام چلیا۔ 30 سال خلافت دے، 30 سالاں تو بعد بادشاہت دا نظام۔ حضرات گرامی، انہاں 30 سالاں دے اندر اللہ تعالیٰ دی اس سرزمین دے اتے کوئی بندہ انجدہ نہیں سی ہے گا جیڑا کہہ سکے کہ مینوں زکوٰۃ دی ضرورت ہے۔ ایک وقت انجدہ بھی آیا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت، تو آپ نے کچھ مال جیڑا حضرت علی پاک نو دیتا اور فرمایا کہ اے مال غنیمت ہے، او دے وچوں اے حصہ تہاڈا بندا ہے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میرے کول اگے ہی بڑا مال ہو گیا ہے، جنوں اور کسے نو لوڑ ہے انہوں دے دیو، اگر اور کسے نو ضرورت ہے تو انہوں دے چھڈو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا شہر دے وچ جاؤ، پتہ کرو اگر کسے نو کوئی زکوٰۃ، کسے نو کوئی صدقہ و خیرات یا کسے نو مال دی ضرورت ہے تو وہ آ کے لے لوے۔ حضرات گرامی، پورے جناب والا اس شہر دے اندر چکر لگایا گیا،
آوازاں لگائیاں گئیاں تے کوئی بھی بندہ انج دا نہیں سی نکلیا جنہیں کیا ہوئے کہ مینوں زکات چاہی دیئے. کوئی بھی بندہ انج دا نہیں سی نکلیا جنہیں کیا ہوئے کہ مینوں جناب والا مال دی ضرورت ہے. یعنی اللہ تعالیٰ نے اتنا مال مسلمانوں نو عطا فرمایا اور آپ دے دور خلافت دے اندر حدیث مصطفیٰ نبی پاک علیہ السلام آپ دی بارگاہ دے اندر عرض کیتی گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ المنورہ اور مکہ المکرمہ دے رستے دے اندر چور بہت زیادہ ہو گئے نے، ڈاکے بڑے واجدے نے پہ. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا پریشان نہ ہو وہ، اگر حدیث نہ ہوئے تو میں ذمہ دار. میرے آقا فرمایا پریشان نہ ہو وہ، ایک وقت آئے گا ہیرا دے مقام تو ایک عورت چلے گی آ کے پیدل مکے دا طواف کرے گی. فرمایا انہوں اللہ تو علاوہ کسے دا ڈر نہیں ہوئے گا، انہوں خدا تو علاوہ کسے دا ڈر نہیں ہوئے گا. اور پھر او وقت آیا جدو اللہ تعالیٰ نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت آیا، اس وقت پھر او عورت چلی، ایک بوڑھی عورت پیدل چل کے آئی مکہ المکرمہ دے اندر، کعبۃ اللہ دا طواف کیتا اور پھر جناب عمر پاک دی بارگاہ دے اندر آئی. آ کے عرض کر دیئے پیارے عمر میں فلانی جگہ تو چل کے آئیاں. حضرت عمر پاک مسکراندے نے پہ. پوچھا گیا حضور مسکرائے کیوں؟ آپ نے فرمایا اس واسطے مسکرانا ماں، اس عورت دے آن دی خبر میرے مصطفیٰ نے ادو ہی عطا فرما چھڈی سی. ان دے آن دی خبر میرے نبی نے ادو ہی عطا فرما چھڈی سی. حضرات گرامی پتہ چلیا کہ اللہ تعالیٰ نے ایسی ایسی طاقت بھی ایمان والے نے عطا فرمائی سی. آج کسے دا مال محفوظ نہیں ہے، آج کسے دی جان محفوظ نہیں ہے، آج کسے دی عزت محفوظ نہیں ہے. لیکن مدینہ المنورہ مکہ المکرمہ جدو خلفاء دی حکومت سی اس وقت کسے دی جرت نہیں سی ہوندی کہ کوئی کسے دی عزت وال ویکھ سکے، کسے دی جرت نہیں سی ہوندی کہ کوئی کسے دے مال وال ویکھ سکے، کسے دی جرت نہیں سی ہوندی کہ کوئی کسے دی جان نو نقصان پہنچا سکے. نبی پاک علیہ السلام دے غلاماں نو اللہ تعالیٰ نے شان ہی انج دی عطا فرمائی سی، جدھر لنگ جاندے سن لوگ ویکھ کے کلمہ پڑھ لیندے سن، آندے سن یار جے رب دے یار دے غلام ایڈے سونے نے تے پھر رب دا یار کڈا سونا ہوئے گا، پھر اللہ دا نبی کڈا سونا ہوئے گا. یہ تے صحابہ دی شان ہے نا. نبی پاک علیہ السلام دی امت دے اندر ایک ایسے امام پیدا ہوئے نے جنہ دا نام ہے جناب امام محمد رحمت اللہ تعالیٰ علیہ. حضرت امام اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شاگرد نے امام محمد. اور یہ بات یاد رکھو فقہ دے اندر سب تو بڑے امام دا نام ہے امام اعظم ابو حنیفہ جنہ دے اسی مقلد الحمدللہ. امام اعظم ابو حنیفہ دے اگو شاگرد نے امام مالک، امام احمد بن حنبل، امام شافی اور امام محمد. اے سارے امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے اور امام اعظم ابو حنیفہ جی دے شاگرد نے او دا نام ہے امام جعفر صادق ہے. امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے شاگرد نے امام اعظم ابو حنیفہ. امام اعظم ابو حنیفہ دے کول نا جدو امام محمد پڑھن واسطے آئے نا تے آ کے تے داخل ہوئے، آپ ایڈے سونے سن کہ امام اعظم ابو حنیفہ فرمان لگے کہ پتر تم میرے سامنے بہ کے نہیں پڑھنا بلکہ تم میری پشت دے پیچھے بہ کے پڑھنا ہے، کانڈ پیچھے بہ کے پردے دے اندر بہ کے پڑھنا ہے. تینوں اللہ نے حسن بڑا عطا فرمایا ہے تے شیطان نو اللہ نے طاقت بھی بڑی عطا فرمائی ہے، لہذا تو سونا بڑا ہے میرے سامنے بہ کے نہیں پڑھنا. حضرات 10 سال امام محمد امام اعظم کول پڑھ دے رہا ہے. امام محمد امام اعظم دے کول 10 سال پڑھ دے رہا ہے. 10 سال پڑھن تو بعد جدو دورہ حدیث شریف درس نظامی کرن تو بعد جناب دستار بندی ہوئی نا، اس وقت امام محمد امام اعظم دے سامنے آئے تو امام اعظم فرماندے نے اے بچہ کون ہے، انہوں تو میں پڑھایا ہی نہیں. آپ فرماندے نے اے بچہ کون ہے جدی ہون دستار بندی ہون لگی ہے،
اینو تو میں پڑھایا ہی کوئی نہیں. عرض کی تھی حضور میں تہاڈا شاگرد ہاں. آپ نے فرمایا پتر تینوں تو میں کدی اپنے سامنے ویکھیا ہی نہیں. عرض کی تھی حضور جدن داخل ہویا سا نا تساں آکھیا سی کہ پردے دے وچ بیٹھ کے پڑھنا ہے تے میں 10 سال تہاڈے پیچھے پردے دے اندر ہی بیٹھ کے پڑھدا رہیا وا. پردے دے اندر بیٹھ کے پڑھدا رہیا تے ہن میری داڑھی شریف اتر آئی ہے. یعنی او امام اعظم ابو حنیفہ ایاد اتنے پیکر شرم و حیات اتنے پیکر امام اعظم ابو حنیفہ اور امام محمد جنہ دا ذکر کرنا پیا. اللہ نے ایسی شان عطا فرمائی جدو آپ دا وصال ہویا نا جدو آپ دا وصال ہویا ہے آپ دا جنازہ گلی دے وچ جاندا سی پیا. ہندو تے سکھ انہاں دیاں عورتاں چھتاں دے اوتے کھڑیاں ہو کے ویندیاں سن پیاں. جس وقت جنازہ نکلیا بازار دے اندر ہزاراں دی تعداد دا مجمع رستے دے اندر چوک وچ رکھیا گیا. آپ نو اللہ نے ایسا حسن عطا فرمایا سی کہ ہزاراں دی تعداد دے اندر غیر مسلم کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. انہاں کولوں پوچھیا بھئی کلمہ کیوں پڑھیا؟ انہاں کہا جنہ دا نکاح محمد ایڈا سونا ہے انہاں دا بڑا محمد کیڈا سونا ہوئے گا. جنہ دا چھوٹا محمد ایڈا سونا ہے انہاں دا بڑا محمد کیڈا سونا ہوئے گا. حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے کول ایک بندہ گیا نا انہیں کہا جی تسی محمد ہو جیدہ دنی کلمہ پڑھ دیئے تسی محمد ہو جیدہ لوکی کلمہ پڑھ دینے. آپ نے فرمایا نہیں اے محمد ٹھگ محمد اے محمد چور ہے جیدہ لوکی کلمہ پڑھ دے او محمد ہو رہے اے تے کچھ بھی نہیں ہے گا. تو حضرات گرامی عرض کرن دا مقصد ہے کہ نبی پاک دے غلامانو اللہ تعالیٰ نے ایسیاں ایسیاں شانہ عطا فرمائیاں سن. جدھر جاندے سن لوگ ویکھ کے کلمہ پڑھ جاندے ہوندے سن. جدھر جاندے سن لوگ انہاں دیاں عادتاں ویکھ کے کلمہ پڑھ جاندے ہوندے سن. لیکن اج اسی مسلمان اگر ذلیل اور رسوا ہونے پہ وجہ ایک ہی ہے کہ اساں اپنے مصطفیٰ دیاں سنتاں نو چھڑ دیتا. اساں حضور دے دامن نو چھوڑ دیتا. میرے آقا نے فرمایا سی نا کہ میں تواڈے درمیان دو بڑیاں وزنی چیزاں چھڈ کے جانا وا پیا. فرمایا ایک میری اہل بیت ہے اور دوسرا فرمایا رب دا قرآن ہے. جدو انہاں دوواں چیزاں دا دامن تھام کے رکھو گے پھر تسی کدی گمراہ نہیں ہوو گے. حضرات اسا قرآن نو بھی چھوڑ دیتا اسا نبی دی اہل بیت نو بھی چھوڑ دیتا. اس واسطے ذلت ساڈا مقدر بن گئی. اج بھی قرآن دا دامن تھام لئیے اج بھی نبی دی آل دا دامن تھام لئیے تو یقیناً دنیا تے بھی کامیاب ہوواں گے آخرت دے اندر بھی کامیاب ہو جاواں گے. آخرت دے اندر بھی کامیاب ہو جاواں گے. آج صرف کمی اس چیز دیئے کہ اسی قرآن اگر پڑھنے ویاں تے عربی پڑھ کے ٹر جانے ہیں. اگر پڑھنے ویاں تے اتو صرف الفاظ اور حروف ادا کر کے چلے جانے ہیں ثواب او دا لب جاندہ ہے نیکیاں مل جاندیاں نے. لیکن قرآن نو سمجھن واسطے کنز الایمان پڑھنا پوے گا. قرآن نو سمجھن واسطے ترجمہ پڑھنا پوے گا. قرآن نو سمجھن واسطے دی عبارت پڑھنی پوے گی. پھر پتہ لگے گا کہ ایک قرآن سانو درس کی دیندہ ہے پیا. آج اسا صرف قرآن رکھ لیا فوتگیاں واسطے. آج اسا صرف قرآن رکھ لیا قبر تے پڑھن واسطے. اسا صرف قرآن رکھ لیا کو جناب والا ختم ہوئے کسے دا تے قرآن پاک پڑھ لو جی. کو جناب کی مسئلہ بن جائے تے پڑھ لو جی قرآن پاک. لیکن ایک قرآن جدے کو اسی صرف مرن واسطے پڑھ دے ہاں ایک قرآن سانو زندگی جین دا سلیقہ دستا ہے. ایک قرآن سانو دستا ہے کس طریقے دے نال زندگی جینا چاہیے. ہاں وہ حفیظ جلندری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا سی نا کہ یہی قرآن ہر ایمان کی منزل میں رہتا تھا. یہی قرآن ہر ایمان کی منزل میں رہتا تھا. یعنی جتھے بھی ایمان والے رہندے سن اوتھے قرآن ضرور ہوندا سی. جتھے بھی ایمان والے رہندے سن اوتے قرآن سے یہی ایمان ہر ایمان کی منزل میں رہتا تھا. یہی قرآن ہر ایمان کی منزل میں رہتا تھا. ارے یہی قرآن ہر انسان کے دل میں رہتا تھا. ارے اسی قرآن کا اللہ والے ورد کرتے تھے. اسی قرآن کی خاطر اہل دل جیتے اور مرتے تھے. ارے اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا. ارے اسی قرآن کو سید نے نیزے پر سنایا تھا. اے او قرآن ہے. تو میں
بات اور طرف چلی گئی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یار جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی افضلیت دے متعلق بات عرض کرنا ما پیا. کتاب دا نام ہے کنز العمال شریف. حضرت امام علی المتقی ہندی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھی ہے. 12 جلداں دے اندر حدیث شریف دی کتاب ہے. اس دے اندر موجود ہے. آپ فرماندے نے کہ ایک دن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو فجر دے ٹائم وضو کرواندا پیا آپ دا خادم. وضو کروان تو بعد جدو فارغ ہوئے تے خادم نے انج کر کے جھولی اگے کیتی تے عرض کیتی پیارے علی کچھ عطا فرماؤ نا. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ جدو نے اینی گل کیتی نا تے مولا علی مسکران لگ پے. حضرت علی پاک مسکران لگ پے. عرض کیتی حضور مسکرائے کیوں جے؟ آپ نے فرمایا میں تیری گل تو نہیں مسکرایا بلکہ اس گل تو مسکرایا ہاں. تیری گل تو نہیں بلکہ اس گل تو مسکرایا. عرض کیتی حضور کیڑی گل تو؟ آپ نے فرمایا اج مینوں وضو تو کروانا پیا تے وضو میں کرنا وا پیا. ویلا بھی فجر دا ہے. فرمایا وضو کروان تو بعد منگن والا تو ہے تے منگدا میرے کولوں میں پیا. آپ نے فرمایا ایک وقت او سی کہ وضو کروان والا علی سی تے وضو کرن والا رب دا یار سی. وضو کروان والا علی سی تے جنوں وضو میں کرواندا سا پیا او رب دا محبوب سی تے ویلا بھی فجر دا سی. تے جویں تو وضو کروان تو بعد میرے کولوں منگیا نا کچھ دیو انجی میں بھی نبی کولوں منگیا سی. انجی میں بھی حضور کولوں منگیا سی. اس واسطے مسکرانا وا پیا. عرض کیتی حضور تسا کی منگیا سی؟ آپ نے فرمایا میں نبی پاک نو وضو کروا کے عرض کیتی یا رسول اللہ کچھ عطا فرماؤ. میرے آقا نے فرمایا علی منگو کی منگنا چاہندے ہو؟ علی منگو کی منگنا چاہندے ہو؟ کنز العمال شریف دے اندر حدیث نہ ہوئے تے میں ذمہ دار. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلام حضور دے یار حضور دے دماد حضرت علی پاک عرض کر دینے یا رسول اللہ آج اس معاملے تو پردہ ہٹاؤ ذرا مینوں اے تے دسو کہ قیامت والے دن سب تو پہلے حساب کدا ہوئے گا؟ مولا علی پاک نے وضو کروان تو بعد مصطفیٰ کو لو منگیا کی علم. کی منگیا؟ سب بولو کی منگیا؟ علم منگیا. آج ساڈے ورگا کو بندہ ہوئے تے آکھے کو مینوں دولت دے دیو کو مینوں اے فلانی چیز دے دیو. لیکن نا میرے آقا ایویں نہیں سی فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. حدیث تے بھی سبحان اللہ کہہ دیا کرو. انا مدینۃ العلم وعلی بابها. فرمایا میں علم دا شہر ہاں تے علی او دا دروازہ ہے. مولا علی پاک نے جدوں بھی مصطفیٰ کو لو منگیا علم ہی منگیا ہے. جدوں بھی نبی پاک کو لو منگیا عرض کیتی یا رسول اللہ مینوں اے علم عطا فرماؤ کہ قیامت والے دن سب تو پہلے حساب کدا ہوئے گا؟ میرے کریم آقا فرمایا قیامت والے دن سب تو پہلے جدا حساب ہوئے گا او دا نام ابو بکر صدیق ہے. او دا نام صدیق اکبر ہے. پھر عرض کیتی یا رسول اللہ دوسرے نمبر تے؟ میرے آقا فرمایا دوسرے نمبر تے جدا حساب ہوئے گا او دا نام عمر فاروق ہے. پھر عرض کیتی یا رسول اللہ تیسرے نمبر تے؟ میرے آقا فرمایا تیسرے نمبر تے علی تیرے کو لو حساب لے آ جائے گا. تیسرے نمبر تے تیرے کو لو حساب لے آ جائے گا. آج جناب وڈے وڈے کڑے پا کے تے وال پٹھے سدھے واہ کے تے پیڑے کپڑے پا کے تے جناب ساریاں انگلاں دے وچ چھاپاں تے چھلے پا کے سارے کام غیر شرعی کر کے آندے نے اسی علی دے ملانگا ساڈا صاحب ہی کوئی نہیں ہونا. او میں کیا جدے تسی ملانگو علی دا حساب ہوندا پیا ہے جدے تسی ملانگو او دا حساب ہونا تے تہاڈا کوئی نہیں ہونا. بلے بھی تہاڈی سوچ دے. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی یا رسول اللہ تیسرے نمبر تے؟ فرمایا تیرا حساب ہوئے گا. حضور دی بارگاہ چ عرض کردے نے کملی والیا اگے پہلے نمبر تے ابو بکر دوجے نمبر تے عمر فاروق اور تریجے نمبر تے عثمان ہوندا ہے. اج میرا نمبر تیسرا کتھوں آ گیا؟ میرے آقا فرمایا علی میرا عثمان او وے جیدہ قیامت والے دن حساب نہیں ہوئے گا بغیر حساب تو ہی جنت دے اندر جائے گا. فرمایا بغیر حساب تو ہی جنت دے اندر جائے گا. میرے کریم آقا فرمایا میری امت دے اندر
جیڑا سب تو پہلوں بغیر حساب تو جنت جائے گا وہ میرا عثمان ہے. سب تو پہلوں جیڑا بغیر حساب تو جنت دے اندر جائے گا میرے کریم آقا فرمایا او میرا عثمان ہے. پتہ چلیا کہ پہلے نمبر تے ابو بکر صدیق، دوسرے نمبر تے جناب سیدنا عمر فاروق، تیسرے نمبر تے جناب سیدنا عثمان غنی خلفاء دے اندر، چوتھے نمبر تے حضرت مولا علی المرتضی. آؤ یار غار سے ملیں، آؤ یار غار سے ملیں، سچے وفادار سے ملیں، سچے وفادار سے ملے. آج جڈا مرضی کوئی سچا یار ہوئے نا، چنگا ہوئے، سارے معاملات ہون، کدرے نہ کدرے کو کام انجدہ وخا ہی جاندہ ہے. تے پھر سیانے آندے نے جنہیں 99 نیکیاں کیتیاں ہونا، ایک کو دے کولو غلط بھی ہو جاوے تے انہوں غلط نہیں سمجھی دا ہوندا، انہوں غلط نہیں سمجھی دا. یہ ساڑھی آج دنیا داراں دی مثال ہے. تے او ابو بکر ہوئے کہ جنہیں ساریاں ہی نیکیاں کیتیاں نے، جنہیں ساریاں نیکیاں کیتیاں نے. میرے کریم نبی علیہ السلام دی بارگاہ دے اندر ایک عرابی آیا، آ کے عرض کیتی یا رسول اللہ میں ویکھیا ہے آسمان تو ایک ترازو زمین تے آیا ہے، آسمان تو ایک ترازو، ایک ترکڑی، ایک کنڈا زمین تے آیا ہے. کملی والیا میں ویکھیا کہ اس ترازو دے ایک پلڑے دے اندر توانو بٹھایا ہے، دوجے پلڑے دے اندر ابو بکر نو بٹھایا ہے. سونیا ابو بکر دے نالوں تہاڈا وزن زیادہ ہو گیا ہے. پھر عرض کیتی یا رسول اللہ ایک پلڑے دے اندر ابو بکر نو بٹھایا ہے، دوسرے پلڑے دے اندر جناب عمر فاروق نو بٹھایا ہے. کملی والیا عمر دے نالوں ابو بکر دا وزن زیادہ ہویا ہے. پھر عرض کیتی یا رسول اللہ ایک پلڑے دے اندر عمر نو بٹھایا ہے، دوجے پلڑے دے اندر حضرت عثمان غنی نو بٹھایا ہے. سونیا عثمان دے نالوں عمر دا وزن زیادہ ہویا ہے، عثمان دے نالوں عمر دا وزن زیادہ ہویا ہے. پھر عرض کیتی یا رسول اللہ میں ویکھیا کہ او ترازو آسمان دی طرف اٹھا لیا گیا. اگر تسی سبحان اللہ کہو تو میں عبارت پڑھنا چاہنا. ان ابی بکرۃ رضی اللہ تعالیٰ عنہ ان رجلا قال لرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رأیت کان میزانا نزل من السماء فوزنت انت وابو بکر فرجحت انت ووزن ابو بکر وعمر فرجع ابو بکر ووزن عمر وعثمان فرجع عمر ثم رفع الميزان فاستعلها رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یعنی فساز فقال خلافت نبوت ثم یؤت اللہ الملک من یشاء. میرے کریم نبی علیہ السلام نے فرمایا پریشان نہ ہو، اے تے نبوت دی خلافت دی تقسیم ہے، اے تے نبوت دی خلافت دی تقسیم ہے. تو پھر میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلا نمبر جناب صدیق اکبر دا، دوسرا نمبر جناب سیدنا عمر فاروق دا، تیسرا نمبر حضرت عثمان غنی دا، اور پھر میرے آقا فرمایا ثم یؤت اللہ الملک من یشاء، پھر اللہ جنوں چاہے گا انہوں بادشاہت عطا فرما چھڑے گا. پھر اللہ جنوں چاہے گا انہوں بادشاہت عطا فرما چھڑے گا، انہوں بادشاہت عطا فرما چھڑے گا. اس واسطے اسی آنے آکے آؤ یار غار سے ملے بھائی سچے وفادار سے ملے. مل کے پڑھ لو آؤ یار غار سے ملے ہاں سچے وفادار سے ملے. آؤ یار غار سے ملے سچے وفا. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے یار، لیکن ابو بکر ورگا کوئی نہیں ہے گا، جناب صدیق اکبر ورگا کوئی نہیں ہے گا. آخری بات عرض کرنا چاہنا، نبی پاک علیہ السلام ایک عرابی آیا جانور ویچدا پیا، حضور نو او دے کولوں او سواری پسند آ گئی، جانور پسند آ گیا. میرے آقا نے او دا سودا کیتا، مسجد دے اندر بیٹھے نے. نبی پاک علیہ السلام حضور نے فرمایا بھی بیلیا پیسے کوئی نہیں لیکن جانور پسند آ گیا، سواری پسند آ گئی ہے، لہذا ان چلا جا تے کل نو آ کے تے پیسے لے جاویں اپنے. او جناب والا حضور نال سودا کر کے باہر نکلیا
تے اگے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بھئی کدھر آیا سیں؟ عرض کی تھی کہ میں انج سواری ویچنی سی تے حضور نو پسند آ گئی ہے، بلکہ ایک کتاب دے وچ انج بھی ہے کہ وہ ویچنا نہیں سی چاہندا، لیکن جدو حضور نو پسند آ گئی پھر وہ انکار بھی نہیں کر سکیا، کر سکیا انج سودا ہو گیا تو ان چلا ماں تے سرکار نے فرمایا کل نو پیسے آ کے لے لیں۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ باہر کھڑے نے، آپ نے فرمایا انج کر اندر جا، زندگی اور موت میرے رب دے ہاتھ دے اندر ہے، اللہ تعالیٰ نو پتہ ہے، تو جا کے عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اگر کل نو میں آواں، موت دا مالک اللہ ہے، زندگی دا مالک اللہ ہے، ظاہری طور تے تسی وصال فرما جاؤ تے پھر میں اپنے سودے دے پیسے کدے کولو لواں گا؟ سونیا پھر میں اپنے مال دے پیسے کدے کولو لواں گا؟ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا اگر میں نہ ملیا، میرے نال ملاقات نہ ہوئی، وصال ہو گیا یا ملاقات نہیں ہوندی، تو میرے کریم آقا فرمایا پھر میرا یار ابو بکر ہوئے گا، وہ تینوں پیسے دے گا۔ فرمایا پھر صدیق اکبر کو پیسے لے لیں، پھر آپ باہر نکلے، اگے پھر حضرت علی المرتضیٰ دسیا جی اے حضور نے فرمایا ہے، آپ نے فرمایا ان پھر جا تو جا کے عرض کر یا رسول اللہ اگر ابو بکر بھی نہ ملے تو پھر پیسے کدے کو لواں گا؟ پھر حضور دی بارگاہ دے اندر میرے آقا فرمایا اگر ابو بکر بھی نہ ملیا تو پھر میرا یار عمر ہوئے گا، پھر عمر فاروق کو پیسے لے لیں۔ حضرات گرامی پھر باہر آیا، پھر مولا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا پھر جا کے عرض کر یا رسول اللہ اگر عمر بھی نہ ملے تھے، پھر عرض کی تھی مختصر بات، میرے آقا فرمایا اگر عمر نہ ملیا تو پھر میرا یار عثمان ہوئے گا، عثمان کو پیسے لے لیں۔ پھر باہر گیا، حضرت علی پاک نے فرمایا پھر جا تو جا کے پوچھ جے عثمان بھی نہ ملے تھے۔ حضرات پھر میرے کریم آقا دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ اگر تسی نہ ملے تو ابو بکر کو لواں گا، اگر ابو بکر نہ ملے تو جناب عمر فاروق کو لواں گا، اگر عمر فاروق نہ ملے تو مول جناب عثمان غنی کو لواں گا۔ آقا اگر عثمان نال بھی ملاقات نہ ہوئے پھر پیسے کدے کو لواں گا؟ میرے کریم آقا فرمایا پھر باہر کھلو کے جیڑا علی تینوں کا لدہ پیا وہ پیسے دے گا۔ پھر فرمایا وہ دے کولو پیسے لے لیں۔ حضرات ایتھے بھی چوتھا نمبر حضرت علی المرتضیٰ دا ہے، میرے کریم نبی نے ونڈ کر دیتی ساری، فرمایا پہلا خلیفہ ابو بکر صدیق ہے، دوسرا خلیفہ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، تیسرے خلیفہ جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، اور چوتھے خلیفہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات ہے۔ تو جناب صدیق اکبر آپ دا وصال اس مہینے دی 22 تاریخ 22 جمادی الثانی شریف حضرت ابو بکر صدیق آپ دا وصال مبارک ہویا۔ جس وقت آپ دا وصال قریب آپ نے فرمایا کہ جدو میرا وصال ہو جائے جنازہ پڑھ کے حضور دی بارگاہ دے اندر لے جانا، اگر آواز آئے دروازہ کھل جائے تو مینوں حضور دے کول دفن کر دیا جے، ورنہ جنت البقیع دے اندر دفن کریا جے، ورنہ جنت البقیع دے اندر دفن کریا جے۔ حضرات گرامی آپ دی وصیت دے اتے عمل کردیا ہویا حضور دی بارگاہ دے اندر رکھیا گیا اور عرض کیتی گئی یا رسول اللہ اے تواڈا غار دا ساتھی آیا ہے اور تواڈے نال دفن ہونا چاہندا ہے۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ دے روضہ مبارک دا دروازہ بھی کھلیا اور اندروں آواز بھی آئی کہ یار نو یار دے نال ملا دیتا جائے، آواز بھی آئی کہ یار نو یار دے نال ملا دیتا جائے۔ او جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا مرتبہ اور جنہ دا مقام اللہ تعالیٰ نے قرآن دے اندر بھی بیان فرمایا آیتہ نازل کر کے، اور جنہ دا مرتبہ اور مقام میرے نبی پاک نے بھی فرمایا احادیث مبارکہ دے اندر، او حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تے بھی حضور دے نال کٹھے رہے اور مزار دے اندر بھی اج حضور دے نال اکٹھے نے، اور میرے آقا فرمایا قیامت والے دن بھی اسی اکٹھے ہی اٹھائے جاواں گے، وما علینا الا البلاغ المبین۔